نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمنات لعنت، محمد والے محمد بلانتر صلوات. جڑے کوئی مومن رہ گئے ہو اتھے آ جاؤ تے رل کے مولا نو مکان دے لئیے. تھوڑے جے اگے اگے آ جاؤ، مہربانی ہوے گی جدو صاف مکمل ہو جائے گی. لیکن مکمل پھر تسی نام ہی ببوتے تھے، اللہ دے ملائک بالکل حاضر ناظر میں. مولا امام زمانہ 5-12-14 دے صدقے اس ڈیرے نو تا قیامت و بادشاہت فرمائے. بھائی صدف دی عزاداری لنگر نیاز مولا اپنی بارگاہ مزوب تے مقبول فرمائے. مولا امام زمانہ حاضرین مومنین دی جو جو دعائے مولا اپنی بارگاہ مزوب تے مقبول فرمائے. جو مومنین مومنات بے اولاد نے مولا انہوں اولاد رن عطا فرمائے. مولا بیماران شفایہ بھی عطا فرمائے. محمد والے محمد بلانتر صلوہ اللہ صلی اللہ. ایک جملہ فضائل دا تے ایک مصیب دا. امام زمانہ دا کیمرہ چل رہا ہے، اے تے ہن کیمرے نے حاضر نہ دے. 12ویں سرکار حجت خدا دا کیمرہ آئے، مولا ویکھ رہا ہے حق تے کون ہے تے باطل تے کون ہے تے کون کون مکان دے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ حسین منی وانا من الحسین بلانتر صلی اللہ. گرمی بڑی ہے لیکن بروز قیامت اس گرمی دا پتہ چلے گا. جڑا بندہ اس دنیا تو ٹر بھی گیا ہے مجلس حسین سن کے، قبر اچ دفن بھی ہے. مومن جڑا مردہ نہیں، اس دا تنگھال ہوندا ہے جڑا 5-12-14 دی محبت رکھدا. چاہے کوئی شیعہ ہے چاہے کوئی سنی ہے، میں پاک رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث بیان کیتی ہے. اللہ دا پاک نبی فرما رہا ہے ارشد علی، حسین میرے چوئے میں حسین چوں. جڑا میرے حسین نال پیار کرے گا او میرے محمد نال پیار کرسی، جے نبی نال پیار کیتا اس اللہ نال پیار کی. تے جے حسین مولا نال دشمنی کیتی اس پاک محمد نال کیتی، جے نبی نال کیتی اس اللہ نال کیتی. نہ ان دی نماز ہے، نہ روزہ ہے، نہ حج ہے، نہ زکات. کیونکہ کتاب نہ ہے ہم مرتبہ. دوواں شہزادیاں تختیاں لکھیاں، حسن فرمایا میرا خاص ہونا ہے، حسین فرمایا میرا خاص ہونا ہے. تھوڑے جی بولو گے تو قبر اچ ذرا گسانی ہو جائے گی. میں حدیث سنا دینا لیکن گل لمبی ہندی ہو جاندی ہے، پھر پچھلے ذاکرین پریشان ہوندے نے. کتاب نہ سمرات الحیات 6ویں امام جعفر صادق علیہ السلام اور پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نال بھری. جڑا مومن مردہ نہیں اس دا انتقال ہوندا ہے، جڑا ہی معرفت محمد والے محمد رکھدا ہے، 5-12-14 دی محبت رکھدا ہے، انہاں دے دشمناں تے لعنت کردا ہے، او مردہ نہیں اس دا انتقال ہوندا ہے. تے جڑا بندہ ذکر اچ بولے گا میں سرکار محمد مصطفیٰ اور 6ویں امام دا فرمان سناندا پیا، مجلس سبحان اللہ آکھنا، ماشاء اللہ آکھنا، الحمدللہ آکھنا لو، اللہ دا نبی اور 6ویں امام فرماندا پیا جدو مومن اس دنیا تو وہ دنیا چلا جائے گا نا تو فرشتے حساب کتاب لے ون آون دے، انہاں دی جگہ تے یا محمد مصطفیٰ بولاں دا یا جعفر صادق بولاں گا. دسو قبر صاحب ہونا یا نہیں ہونا؟ ہونا ہے نا. امیر دا بھی ہونا ہے، غریب دا بھی ہونا ہے، ذاکر دا بھی ہونا ہے، پیر دا بھی ہونا ہے، مولوی دا ہونا ہے، سارے دا حساب ہونا ہے. تے اپنے حساب نو مکمل کرن واسطے ذکر اچ بولیا کرو. اے زبان ڈیرے تے دوجے بندے بندہ گل ہی نہیں کرن دیندا، جدو ذکر اچ بولے او زبان دا فائدہ ہے. صلوات پڑھ لے اللہ. دوواں شہزادیاں تختیاں لکھیاں،
حسن فرمایا میرا خاص ہونا ہے حسین فرمایا میرا خاص ہونا ہے دوویں شہزادے تے فیصلہ کرنا سکدے اختر علی دوویں شہزادے بابے علی دے کول بابا فیصلہ کرو خط کہندا سونا ہے علی دی آواز آئی میں نہیں فیصلہ کرنا سامنے نانا محمد بیٹھا ہے فیصلہ ہو کر سی دوویں شہزادے نانے دے کول نانا بابا فیصلہ نہیں کریندا تساں فیصلہ کرو خط کہندا سونا ہے سرکار محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی آواز آئی او میرے سونے ہو تساں تختیاں لکھن دا ارادہ کیتا تے اللہ نے جبرائیل نے بھیجیا کہ جلدی جا میرے پاک محبوب نو آ تو نہیں فیصلہ کرنا انہاں دی ماں زہرا فیصلہ کر سی دوویں شہزادے ماں دے کول اماں نہ نانا فیصلہ کریندا ہے نہ بابا فیصلہ کریندا ہے تساں فیصلہ کرو خط کہندا سونا ہے میرے سین دی آواز آنی حسنین میرے گل چکہار اس دن سات موتی میں ویڑے سٹان دی جڑا شہزادہ زیادہ چنوے سی وہ تک خاص سونا ہو سی آزادار و شیعہ سنیوں ممبر دی قسم ترائے موتی حسن چن لے ترائے موتی حسین چن لے ستویں موتی حسن دا بھی ہاتھ ہے حسین دا بھی ہاتھ ہے اللہ نے جبرائیل نے بھیجا وان جلدی جا ستویں موتی دے دو ٹکڑے کر ادھا حسن ہوں دے ادھا حسین دے میں اللہ اینا شہزادن ہر وقت خوش رکھدا او پاک محمد دیئے جڑی دربار چ گئیے تے خالی واپس وال آئیے جتھو دکھ شروع ہوئے نے اس امام بارگاہ نا ہے امام بارگاہ گلستان زہرا پاک سین دے لقب نال امام بارگاہ میرے دل اس پاک نبی دے دید تو دکھے لفظ پڑھیے مولا ساڈی قبول کرے گا اج دیں کیڑا ہے اچھا بھی محرم ہے کوئی ذاکر اور پڑھدا پیا ہے دن دے متعلق دسو اچھا بھی محرم ہے کل اس امام دی شہادت ہے جڑا 40 سال رات رونا معرفت ہونی چاہیے جڑا حسین نو منن والا ہوندے دل قبر حسین اج حسین مرشد ساڈ انہاں دی دائی ہے نا ساڈی مرشد زادی ہے جڑی جگہ جگہ تے جا جا تے پتھر جلے رہے جناب حسین فیضا سلام اللہ دے شہادت دے میں چبی محرم سین پاک فیضا سلام اللہ شاہد آج اس مرشدادی دا شہادت دا دن نے اور کل اس امام دی شہادت دن نے جڑا 40 سال رت رن ہے 40 سال نے اس امام کو خوشی نہیں کی تھی اس دن آج دے متعلق پڑھنا چاہید ہے سین فیضا دا مصحف پڑھنا چاہید ہے امام سجاد اللہ سلام دا مصحف پڑھنا چاہید ہے آج بڑے دو دکھی دن نے کیونکہ ساڑھے کو 15 محرم تو لے کے 5 محرم تک اشرا سانی ہوں گے صبح آخری دن نے پورا ضلع صبح 7 منٹ سجاد دے شاہ جمال کٹے نے امام سجاد اللہ السلام دا تبوک نکلنا اور وہ امام جڑا 40 سال رات رننا ہے لیکن میں دل چاندہ ہے اور لیکن میں اس امام دے کو دو دکھی بہن جدو بیمار بچڑیا کدے سینا پھپھی اما قیدا ختم وطن جلو میری سین فرمایا سجاد انہاں نوں آکھ سات دڑے شام وچ راسو آزادارو امام دی آواز نی پھپھی اما شام ساڈے راون والی جا رہی وطن جلو میری سین دی آواز سجاد جنڈا حسین کٹھا ہے شام دی آتا ہے دل حسرت کوئی ایسا موقع ملے ایسا حسین دی بھیڑ نوں مکان دیو باقر ون شام دیا گلیاں چلان کر جائے حسین نے مین مکان دینی وڈی حویلی مکانا جلین دی بیٹھی آزاد رہو کل بڑا دکھی دن نے مولا حسین دی قسم میں میں خود سیدہ اور ساتا پنڈا چوپنڈ پیر کمال دا رہنا لا تو سے اتھے زاکر پڑھ دا سان زاکرم دی لوڑ بھی کونی ہوں دی اسی وے کی رون لاک پونیا اپنا عقیدہ ہوں دا ہے ہندے بیٹھے ہو لیکن کل ایسا دن نے جڑے پاس نظر مارو گے نا سید غیر سیدزادیاں پیروانی اس امام مکان لین جان جڑا امام 40 سال بازاراں چ رت رنا ہے درباراں چ رت رنا ہے جا جا تے امام رت رنا ہے باقر نو آئے شام دی گلیاں چلان کرے جے حسین دی بھین نو مکان لینی وڈی ویلی مکانا جلین دی بیٹی او شیعہ سنیا باقر روندا بھی آندا تے شام دی گلیاں چلان کریندا شام دی وسدیاں ہو جے حسین دی بھین نو مکان لینی وڈی ویلی مکانا جلین دی بیٹی ہے 5000 اور سنگلے مودن کالے لباس ان مٹھا تے کالیاں پٹیاں روندیاں بازار چاگے پوچھدیاں باقر دادی کتھا مکان جلین دی بیٹھی
ਜਾਕਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਨੀ ਵੱਡੇ ਹਵੇਲੇ ਰੋਂਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਮਾਤਮ ਕਰੇਂਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਹਵੇਲੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਕਿਆ ਡਿੱਠਾ ਇੱਕ ਬਿਮਾਰ ਏ ਜਿਹੜਾ ਰਾਤ ਰੋਂਦਾ ਬੈਠਾ ਹੈ ਇੱਕ ਬੈਕਵਾਂਦੀਆਂ ਨੇ ਬਿਮਾਰ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਭੁੱਖ ਨੂੰ ਮਕਾਨ ਦੇਣੀ ਏ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਕੇ ਲੱਗੀਆਂ ਵੰਜੀਏ ਜਾਂ ਇੱਕ ਇੱਕ ਹੋ ਕੇ ਅਲਾ ਦਰੋਂ ਬਿਮਾਰ ਦੀ ਰਾਤ ਵਧਿਆ ਕਲ ਮਾਰ ਕਹਿੰਦੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਪੰਜੀ ਹਜ਼ਾਰ ਰੋਵਣ ਪਿਆਨੀ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਕੇ ਆਵੀਏ ਜਾਂ ਇੱਕ ਇੱਕ ਹੋ ਕੇ ਆਵੀਏ ਮੈਨੀ ਸਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਸੰਜਾਦ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆ ਇਕੱਠੀਆਂ ਨਾ ਹੋ ਕੇ ਆਵਣ ਇੱਕ ਇੱਕ ਹੋ ਕੇ ਆਵਣ ਇਹਨਾਂ ਦਾ ਮੈਂ ਉੱਠ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇ ਸਾਂ ਮੈਨੀ ਸਹਿਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਇਹਨਾਂ ਦਾ ਭਲਾ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂਡਾ ਫਿਰਾ ਲਾਂਦਾ ਡਿੱਠਾ ਏ ਨਾ ਮਰੀਂਦਾ ਡਿੱਠਾ ਏ دو محرم نو کربلا پہنچیاں سات محرم نو ساڈا پانی بند ہویا مینی سین دی آواز آندی سات محرم تو لے کے دس محرم تائیں ساڈے بال خالی جام چا کے خیمیاں دے چکر بندی کھلے کیویں لے آندے چاچا غازی سن آپ پانی گھڑدے اللہ درو مینی سین ذاکرا بن کے پڑھدی بیٹھی ہے پنجی ہزار اور سنڈی بیٹھی ہے مینی سین دی آواز آندی شام دی وسطیاں دس محرم دی رات چاہیے میں او کی گزاریے دس محرم دا دن چڑھیا ہے ساڈے باغ تے لٹ پے گئی ہے میری سین دی آواز آندی ہے میرے مہمان ہی مر گئے او میرے جوان ہی مر گئے میری سین دی آواز آندی تو شام غریب آئیے میں او کی گزاریے گیارہ محرم نو زیور پا کے میں کوفہ آئیاں او کوفہ دے بال میں شام آئیاں او شام دی وسریاں جدوں پہلی دفائیاں رش بوا ڈواڑیاں جوڑیاں مصروف آل تسا استقبال کیتا پتھراں نال اج میڈیاں قیدا ختم ہو گئیاں نے میں واپس وطن پی ویلی ہاں جے شام دی اور رسرت راندی ہوئے او میں کو پتھر مارو او نام میڈا اکبر نام میڈا قاسم